هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم. تلاوت قرآن حکیم سے پروگرام الحمدللہ شروع ہو چکا ہے، تو انشاءاللہ ابھی آپ کے سامنے ہمارے معزز مہمان قاری محمد اسماعیل ربانی صاحب خطاب فرمائیں گے۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، ستے چہروں کا زنگ اترا بجے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ تشریف لاتے ہیں ہمارے معزز مہمان فاضل نوجوان خطیب عالیشان محترم جناب قاری محمد اسماعیل ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔
حضرات محترم، کر صاحب یہ تھوڑی آواز کھولو نا. رب العالمین دا فضل کرم او دی مہربانی ہے کہ جس مالک نے سانو با جماعت نماز ادا کرن دی ہمت اور توفیق عطا فرمائی ہے، میں بڑے اختصار دے نال چند باتاں کہہ کے اجازت چاہاں گا. دنیا دے اندر ہر انسان دی سوانے عمری دی جدوں ابتدا ہوندی ہے، او دے اندر علماء ہون، فضلاء ہون، وقلاء ہون، کوئی بھی انسان ہوئے، اونا دی جدوں سیرت دا کوئی آغاز کرنا چاہے تو او دی پیدائش تو کردہ ہے، اختتام او دی وفات تے ہندہ ہے. لیکن محبوب خدا میں تواڈی عظمت دے کے آ کہنے آپ علیہم الصلاۃ والسلام دی سیرت دا آغاز پیدائش تو نہیں بلکہ میرے مصطفیٰ دی سیرت دا آغاز ہو رہا ہے تو عالم ارواح تو ہو رہا ہے. اختتام وفات پاک تے نہیں بلکہ آپ دا اختتام جنت الفردوس تے ہوئے گا. سبحان اللہ. میں قربان جاواں، میں صدقے جاواں. آئیے نوٹ کرنا، رب العالمین دا قرآن اعلان کردہ پیا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، اپنی زبان نبوت آرڈر فرما دیو. فرمایا عالم ارواح ہے اللہ ذوالجلال والاکرام اپنے سارے نبیانوں جمع فرما لیندے نے، اپنے سارے رسولانوں کٹھیاں فرما لیندے نے. اللہ فرماندے نے اے میرے نبیوں میرے رسولوں جی اللہ کی آرڈر ہے. فرمایا میں تواڈے سراں تے نبوت دے تاج رکھن لگا واں. دسو تواڈا کی مشورہ ہے؟ میں تواڈے کولوں نال ایک عہد بھی لینا چاہنا، میں تواڈے کولوں ایک وعدہ لینا چاہنا واں. اللہ ذوالجلال والاکرام دے سارے نبی موجود نے. اللہ ذوالجلال دے نبی کہہ رہے نے اللہ وعدہ قادہ ہے. اللہ فرماندے نے سن لو اللہ دا قرآن. اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ. اپنے آپ نو تھوڑا نہ سمجھو، انشاءاللہ ایک وقت آئے گا اے مسجد پاویں چھوٹی لگ رہی ہے اللہ نو بہت بڑا دین دا مرکز بنائے گا. کہو انشاءاللہ.
اور قصوری صاحب تہاڈیاں محنتاں اللہ رنگ لے آئے گا۔ میرے بھائیو میرے برادر ایک ابتدا دے اندر ہی دعا نہ کر لئیے، جامعہ ترمذی شریف دے اندر روایت موجود ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ مسافر بندے دی دعا رب رد نہیں کردا، دعا میں کرنا آمین تسی کہہ دیا جے اللہ ضرور قبول کرن گے۔ اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی، تیری کبریائی تے رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ سانو ساریاں نو جنت بھی عطا کری تے بغیر حساب دے عطا کر دے۔ او رب سامنے کیڑا مشکل کام میں اور اپنے عملہ تے مان نہ کریں، میں میلاد کروانا، میں جلسہ کروانا، میں کانفرنس کروانا، میں پروگرام کروانا، میں مسجد نال تعاون کرنا، میں غریب نال ہمدردی کرنا، میں جناب مسجد دے اندر پنکھا لگوایا ہے، میں نیکی دا کام کیتا ہے، نا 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 خدا دا واسطہ دے اپنیاں نیکیاں تے عملہ تے مان نہ کریں، اللہ ذوالجلال والاکرام دی رحمت تے مان کردہ جائیں۔ میرا ایمان ہے جدوں رب دی رحمت تے ساڈا یقین ہو جائے، او دی رحمت تے اسی مان کر لانگے، رب العالمین ساڈی ساری زندگی دے گناہاں نو معاف فرما دیں گے اور اپنے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام دے ہاتھوں جام کوثر نصیب فرما دیں گے۔ آئیے نوٹ کرنا، توجہ فرمانا، اور میں تے حدیث دیاں کتاباں دے ابتدا صفحات تے پڑھے ہیں اور نبی دی ذات تے درود بھی پڑھیا کرو، میرے پیغمبر دی ذات تے درود پڑھیا کرو۔ ادا اللہ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے میری امت دے لوگوں، آپ علیہ السلام دے ذات درود پڑھنے والا بندہ او دے جتنے مشکل کام ہوں گے اللہ سارے او اللہ ذوالجلال اپنے نبی تے پڑھے درود دی برکت دی وجہ تو رب العالمین اے دے سارے کام درست فرما دیں گے۔ جیڑی گل میں سمجھانا چاہنا اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ میں قربان جاواں آیات کام وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ میں قربان جاواں صدقے جاواں رب العالمین کہہ رہے نے اللہ ذوالجلال فرماندے نے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے نے او میرے نبیو گل سن لو، میں تانوں رسالتاں عطا کر دیواں، تہاڈیاں نبوتاں دے اندر میرا آخری نبی آ جائے جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، تو آڈا پھر کام بندا ہے اپنیاں شریعتاں چھڈ کے اپنے مذہب چھڈ کے میرے پیغمبر دی اطاعت کر لینی، میرے پیغمبر دی فرما برداری کر لینی، اور ویکھ لینا اللہ ذوالجلال والاکرام نے پریکٹیکل بھی کر کے دکھا دیتا ہے۔ جناب عیسیٰ علیہ السلام
قرب قیامت تشریف لے آن گے آ کے نا دمشق دے سفید مینار دے کول جلوہ افروز ہون گے نا اے آ کے دجال نوں قتل کرن گے مقابلہ کرن گے اور نبی عیسیٰ آن گے اپنی شریعت لے کے نہیں آن گے بلکہ آمنہ دے لال دے امتی بن کے تشریف لے آن گے عظمت کنی ہے مقام کن ہے کوئی اے آکھے فلان نبی دی شان بیان نہیں کردا فلان نبی دا گستاخ ہے نبی دا بے ادب ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کردا ہے او ایمان نال دسو میرا عقیدہ اے وے میرا مسلک اے وے میرا پیغام اے وے کہ خدا دی خدائی ایک پلڑے دے اندر آمنہ دے لال ایک پلڑے دے اندر اور ساری خدا دی خدائی مل کے بھی آمنہ دے لال دی عظمت تے شان دا مقابلہ نہیں کر سکتی شان ان ہے مقام ان ہے اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام اپنے کلمہ لوکاں نو نہیں پڑھان گے اپنی شریعت نہیں پیش کرن گے بلکہ میرے پاک پیغمبر علیہ السلام دی شریعت پیش کرن گے آپ دا کلمہ پیش کرن گے ابدا اللہ اے دے تو اگے آنا میرے نبی جدو معراج دے سفر تے جانا چاہندے نے بیت المقدس دے اندر اللہ ذوالجلال والاکرام دے سارے نبی موجود نے سبحان اللہ تے جبریل میرے نبی نو بھی لے کے چلے جاندے نے اذان ہو جاندی ہے اقامت ہو جاندی ہے ہن جماعت دا ویلا ہے تے سارے نبی ایک دوجے وال ویندے نے پے اے اللہ اج کون امامت کروائے گا کون جماعت کروائے گا اللہ فرماندے نے جبریل انج کرنا میرے محبوب دے کندھے تو پھڑ کے مصلی امامت کھڑا کر دے اللہ گل کے یہ فرمایا میں ایک مسئلہ سمجھانا چاہنا وا جتھے میرا نبی ہوئے کوئی جماعت کروا سکدا کوئی جماعت نہیں کروا سکدا کوئی امامت نہیں کروا سکدا ہن میں نبی اللہ حضور علیہ السلام نو اپنے کول بھی سمجھا اپنے کول بھی سمجھا تے امامت آپ کراواں اور اے دے نالوں وڈی نبی دی گستاخی کوئی نہیں ہو سکدے اللہ تے انداز کیے عرض کی تے جبریل سوہنے نو آکے عرض کے تے جبریل سوہنے نو آکے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سوارے لی در تے اے براق آیا واگا پھڑن لے غلام آ گیا ہے جا اقصیچ پہنچے میرے آقا پہ آرے جاک سچ پہنچے میرے آقا پہ آرے انتظار کھڑے سر نبی سارے تا جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے سبحان اللہ میں قربان جاواں اوتھے وی امامت دا شرف ملے ہے آمنہ دے در یتیم نو ملے آئے صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں لے آئے آپ دا ذکر ہو رہے آئے آپ دا چرچا ہو رہے آئے آپ علیہ السلام دے عظمت بیان ہو رہی ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے جناب خلیل اللہ دیاں دعاواں دا نتیجہ بن کے آئے نے ادا اللہ پروانے قرآن دیو آئیے نوٹ کرنا توجہ فرمانا اللہ ذوالجلال والاکرام دا پیغام وے ان رب دے نبی جناب خلیل علیہ السلام نے ساری زندگی قربانیاں دین دے رہ آخر رب العالمین دے سامنے ہاتھ چک لینے اللہ فرمان دے ہونگے اے میرے خلیل اگے میں آمدہ گیا تو من دا گیا آج تو منگ دا جا میں تینو عطا کر دا جاوانگا تے جناب خلیل علیہ السلام منگ دینے آم دینے ربنا وابعث فیہم سبحان اللہ سبحان اللہ نبی خلیل منگ دینے پہ اور ایک دعا جیڑی میں تو مسجد وچ بہ کے منگیے ایک دعا جیڑی شیخ صاحب اپنی جماعت دے اندر بہ کے دعا منگ دینے ایک دعا ہوئے جیڑی انسان گھر وچ منگ دے اور صدقے جاواں اے دعا رب دے نبی خلیل اللہ کر دینے پہ سبحان اللہ میں قربان جاواں میں صدقے جاواں رب دے نبی خلیل اللہ دعا منگ دینے پہ تے آندے پتہ کی نے آندے نے میرے اللہ اینا وچ تے اینا دے وچوں ایک رسول پیج دے او دا کم کی ہوئے یتلو علیہم یتلو علیہم جیڑا انہاں کتاب و حکمت دی تعلیم دے وے انہاں قرآن حدیث سکھاوے میں قربان جاواں میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دنیا دے اندر تشریف لے آئے اللہ دے نبی نو علیہ السلام دے آمن تو بعد تشریف لے آن والے میں قربان جاواں خلیل اللہ دیاں دعاواں دا نتیجہ بن کے آئے نے عیسیٰ دیاں بشاری ماں آمنہ دا خواب بن کے آئے نے اور اے بھی گل سمجھ لو اے اپنا ذہن صاف کر لو کہ جیڑا نبی دا بے ادب مسلمان ہو سکدا کیوں جی مسلمان ہو سکدا اے نہ کھیا کرو آ فلاں نبی دا بے ادب نبی نو اپنے وڈے بھرا دے برابر شان دیندا ہے اور دوستو نہ اے غلط جیڑے کہندے نے او ایک پاسے آمنہ دے لال دی عظمت تے شان پھر بھی زیادہ ہے سبحان اللہ اور جیڑا اینی عظمت والا شان والا مقام والا رب دا نبی ہوئے اور مینوں بول کے جواب دیا جائے اس نبی دی آمد دا مقصد اور او دے تقاضے پورے کرنے چاہیے دینے کے نہیں کیوں جی ماشاءاللہ حاجی صاحب تشریف لے آئے نے دیگر انہاں دے احباب جماعت اللہ سارے دعونا اپنے دربار اندر قبول فرما لے غور کرنا اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں درود و سلام دیا اللہ بارشہ نازل فرمانا میرے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد کیے اور تقاضا کیے میں ایک دو تقاضے بیان کراں تے اپنی گل اختتام دی طرف لے کے جاواں ادا اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دے آمن دا پہلا تقاضا اے کہ رب نال بندے دا حق بندے شرک نہ کرے اللہ ذوالجلال دی ذات نال کسے نو ہم سر نہ بناوے جیڑا بندہ رب نال کسے اور نو شریک ٹھہرا
کسے اور نو ہم سر بناندا ہے، اس بندے نے میرے پیغمبر دے آمن دا مقصد سمجھیا ہی نہیں، انہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آمن دا تقاضا پورا نہیں کیتا۔ ادا اللہ ہاتھ وچ دھاگا پا کے آندا مینوں بچا لے گا، ہاتھ وچ کڑا پا کے آندا میریاں مشکلاں حل کر دے گا، چھلا پا لیندا میرے ہاتھ دیاں جناب نتھوراں نہیں پکن گیاں۔ اور سونیا گل سن لے، انج دے کام میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آمن دا تقاضا نہیں دے پورا کردا۔ سبحان اللہ، آئیے ذرا غور کرنا، اب ویکھ لیا جن نے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج تشریف لے آ رہے نے تے جنہاں نال ملاقات ہو جاندی ہے، جن میرے نبی دا قرآن سن دے نے تے جن کی آندے نے گل سن لو، آپس وچ آندے نے لن نشرکا، میں قربان جاواں، میں صدقے جاواں، اے آکھن کے لگے نے آندے نے گل سن لو، اساں اج دے بعد رب نال شرک کرنا، اساں شرک نہیں کرنا، تے تو میں بھی وعدہ کریے نا آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی پیدائش دی خوشی دے اندر بن جناب بڑا کچھ کیتا جاندا ہے، لیکن میرے پیغمبر دی آمد دا مقصد انہیں سمجھیا نہیں، تقاضا پورا نہیں کیتا، اور جیڑا رب نال شرک کردا ہے جن کہہ رہے نے اسی اج دے بعد شرک نہیں کران گے، تے تسی بھی رب نال وعدہ کرو اللہ اج دے بعد اسی شرک کرنا نہیں۔ تے جیڑا بندہ مکان بڑا سونا بنایا ہے تے بنا کے اوپر کالی کنی رکھ دیندا ہے تے آندا ہے نظر نہ لگ جائے، ہیں ایمان نال دس خام اے چیزاں بھلا کیویں بچا سکدی ہمیں؟ ایک بندہ گڈی خریدا ہے 14 لاکھ دی، 20 لاکھ دی، 50 لاکھ دی، تے سامنے جناب بچے دی جوتی چوک کے بن دیندا ہے، اور اے بھی کوئی عقل والی گل ہے، او دے نال کالی ٹاکی بن دیندا ہے، لال ٹاکی بن دیندا ہے، اے میری گڈی نو نظر بد تو بچا لے گے۔ اے ساریاں چیزاں شرک دے اندر شامل نے، دعا کرو اللہ منو توانو شرک کو بچا کے رکھے۔ تے میرے بھائی ایک اور تقاضا ہے، سبحان اللہ، میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آمد تقاضا اے وی ہے۔ کئی لوگ ویکھے نے کہ جیڑے برادری دے اندر، قوم اندر، قبیلے اندر خوشی دے موقع تے، غمی دے موقع تے، کوئی شادی دا موقع ہوئے تا لڑائی پا دیندا ہے، غمی دا موقع ہوئے تا لڑائی پا دیندا ہے، تو نہیں جانا انہاں دے گھر نہیں جانا، نہ جے چلا گیو میرا بائی کاٹے رشتہ میرا تیرا کٹ جائے گا۔ اور سخت دل بندہ جیڑا سخت دل ہے تے سخت ضمیر والا ہے، سخت زبان والا ہے، او بندے نے بھی میرے پیغمبر دے آمن دا مقصد جانے آئی، انہیں بھی نہیں جانے آم۔ ادا اللہ میرے بھائی دعا کر گا اللہ میرے تیرے دل نو نرم فرما دے، نرمی پیدا فرما دے وے، سبحان اللہ۔ میں ایک حدیث پاک دے اندر رات پڑھ رہا سا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ چاہندا ہے کسے دا باپ فوت ہو گیا ہے، اے چاہندا ہے میں اپنے ابو نال صلہ رحمی اختیار کراں، میں اپنے ابو نال صلہ رحمی دا برتاؤ کراں، میرے آقا فرماندے نے اپنے ابو دے بھائی نال، او دے دوستاں نال، او دے عزیز و اقارب نال، او دے سجنا بیلیاں نال صلہ رحمی تو کر لے، اللہ تیرے باپ نو اے دے وچ برابر دا شریک کر دیون گے۔ ادا اللہ جے چاہنے میرے باپ دی قبر ٹھنڈی رہے، چاہنے میری ماں دی قبر ٹھنڈی رہے، او پاویں تینوں غلطی نصیحت کر کے گیا نے نہ
قریب جائیں بیٹا اپنی خالہ دے، نہ قریب جائیں اپنے چاچو نو بلانا نہیں، انج دی نصیحت کر کے گئے نے تے سونیا ایدے تے عمل نہ کرے، اپنے باپ دی قبر نو راحت پہنچاویں، انہوں سکون پہنچائیں، لوکاں نال صلہ رحمی تو کردا جائیں، اللہ تیرے باپ دی قبر نو ٹھنڈیاں فرما دیں گے۔ اللہ پروانیوں قرآن دیو، مینوں یاد آیا میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی بن گئی تے حضور ایک ستون نو آسرا دے کے ٹیک لگا کے حضور جمعہ دا خطبہ ارشاد فرمایا کر دے۔ ایک بی بی آ گئی، آ کے کہنے لگے سونیا اجازت ہوئے میں لکڑ دا ممبر ہی تیار کروا کے لے آواں، تے حضور فرماندے نے جا لے آ، اے دے حرج کی ہے۔ اگلا جمعہ آیا، لکڑ دا ممبر مسجد دے اندر آ گیا تے حضور علیہ السلام او کھجور دے تنے نو چھڈ کے نا ممبر تے چڑھ کے تے حضور خطبہ ارشاد فرمانا شروع کر دیندے نے۔ میں حدیث پاک دے اندر پڑھیا، میں سنی سنائی گل نہیں کردا، آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں ممبر تے چڑھ کے تے خطبہ شروع کر دینے، او کھجور دا تنا انج روندا جویں ماں دی جدائی وچ دودھ پیندا بچہ چیخا ماردا رون لگ پیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے نہیں آکھیا ابو بکر تو چپ کرا دے، عمر تو چپ کرا دے، عثمان نو تو دلاسا دے، علی تو چپ کرا دے، نا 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 نا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے نبی ممبر تو نیچے اترے، ممبر چھڑیا، خطبہ چھڑیا، نیچے اتر کے میرے نبی کھجور دے تنے نو اپنے سینے نال لگا لیندے نے، ویکاں کھجور دا تنا روے، میرے پیغمبر او دا دکھ برداشت نہیں کر دے، تو بھی تے نبی دا امتی ہے، مسلمان ہے، اور تیری ماں روندی ہوئے تو چپ نہیں کرواندا، تیرا باپ روندا ہوئے تو چپ نہیں کرواندا، تیرا رشتہ دار روندا ہوئے تو چپ نہیں کرواندا، اور تیری بہن امشیرہ روندی ہوئے تو چپ نہیں کرواندا، اور جس نبی دا کلمہ پڑھے آئے اور نبی تے کھجور دے تنے دا رونا بھی گوارا نہیں کردا۔ اللہ آمنہ دلال علیہ السلام فرماندے نے چپ کر، اینو چپ کراندے نے، اینو تسلیاں دیندے نے، میرے نبی تے کھجور دے تنے نال اینا پیار کر دینے، اینا جناب محبت دا اظہار کر دینے، میرے تیرے جناب حالت تے ایوے نام اسی اپنے لئی پیار نہیں کر دے، اسی بیگانے لئی پیار نہیں کر دے، میرا نبی دل دا اینا نرم ہے، اور دعا کرو اللہ سانو بھی نرمی نصیب فرما دے۔ جس بندے نو دل دی نرمی مل جائے، نمازاں ایک پاسے، زکاتاں ایک پاسے، صدقے خیرات ایک پاسے، حجاں ایک پاسے، عمرے ایک پاسے، مسجداں بنوانیاں ایک پاسے، جے میرا تیرا دل نرم نہیں، سخت ہے، جے صلہ رحمی نہیں، اللہ دی قسم انہاں چیزاں دا رب دے دربار وچ ٹکا مل پے سکدا، ٹکا مل نہیں جے پہ سکدا۔ اللہ ویکھو نا، غور تے کرو نا، میں تو تے گل نہیں مندے، آمنہ دلال علیہ السلام دے میرے پیغمبر دی گل آسمان دا چن بھی مندے پیا، آسمان دا چن بھی مندائے پیا۔ مکے والے میرے نبی کو لا گئے، ایک بار تے آئے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم، تے ابو جال کہنے لگا میرے مٹھوے کیے، میرے آقا فرماندے نے میں دساں کہ جیڑی چیز مٹھوے چے اوہی بول کے دس دے،
تے روڑ مٹھ دے اندر نے سبحان اللہ سبحان اللہ، اور نبی دا ذکر چھیڑ دے نے سبحان اللہ۔ مکے والے آئے آ کے کہن لگے عبداللہ دے بیٹے گل سن لے، اسی تیرے تے ایمان لے کے آ جاواں گے، اسی تینوں رب دا نبی من لائیں گے جے آسمان دا چن دو ٹکڑے کر کے دکھا دے۔ میرے مصطفیٰ نے اللہ دے آرڈر نال اشارہ کیتا ہے تے چن دو ٹکڑے ہو جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گل تے آسمان دا چن وی مندا پیا، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال محبت دا انداز اختیار کر دے پیا، اور چن نے گل من لئیے تو کیوں نہیں مندا، چن نے گل من لئی تو کیوں نہیں گل مندا۔ جے کنیاں حدیثاں میں بیان کراں کہ جناب رفع الیدین کرنا نبی دی سنت ہے، سینے تے ہاتھ بننا اے پیغمبر دا طریقہ ہے، پیر نال پیر ملانا آمنہ دے لال دا طریقہ ہے۔ آندے نے حدیث ٹھیک ہے لیکن ساڈا مولوی نہیں کردا، امام نہیں کردا، نانا سونیا جدو آمنہ دے لال دی حدیث تے سنت آ جائے اے دے مقابلے دے اندر سارا جگ بھی ہوئے، مینو رب ذوالجلال دی قسم ہے، اور سارا جگ ٹھکرایا جا سکتا ہے، آمنہ دے لال دی سنت نو سینے نہ لگایا جا سکتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں تے کیڑا ویلا بابا سمسام اللہ جتھے لیٹے نے کروڑا رحمتاں نازل فرما، فرمان دے نے جہانا دے رحمت کہا کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھرن پیر جگتے برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، کمر کر کے ٹکڑے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اب ویکھلا نبی دی گل منن ڈیا نے، ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قضائے حاجت واسطے نکل پے تے نبی نو کوئی اولا نظر نہ آیا، اسی تے ویندے ہی نہیں، اے بساں لے اڈے کھڑے ہوئیے ویندے ہی نہیں، کوئی جناب خواتین گزر دیاں نے پیاں ایویں بساں نو سر دے جانے ہیں، نا نا نا، او شرم و حیا دا خیال رکھیا کرو، شرم و حیا بھی اپنے اندر پیدا کریا کریے۔ ادا اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ٹر دے جا رہے ہیں، کوئی اولا اونٹ نظر نہیں آئے، ایک جگہ تے پہنچے نبی دا صحابی بیان کر دے، ایک درخت ادھر کھڑا ہے ایک ادھر کھڑا ہے، تے میرے نبی نے ادھر والے نو بھی اشارہ کر دیتا ہے، ادھر والے نو بھی میرے نبی نے اشارہ کر دیتا ہے، اے درخت چل پینے تے میرے نبی کل آ کے اولا بن جاندے نے۔ اے نبی دا معجزہ ہے سبحان اللہ، جیڑا نبی دے معجزے دا منکر ہوئے یا ولی دی کرامت دا منکر ہوئے او بندہ بھی مومن ہو سکدا، مومن نہیں ہو سکدا۔ اللہ سانو سمجھن دی توفیق عطا فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام قضائے حاجت کر دینے، آقا فارغ ہو جان دینے، میرے نبی انہوں اشارہ کر دینے، ادھر ٹریا جاندے تے دوجا ادھر
کدھر ٹریا جاندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سبحان اللہ جیڑی گل میں سمجھانا چاہنا وا اور دوستو درختاں نے میرے نبی دی گل دا حدیث دا بات دا حیا کیتا ہے، تو کیوں نہیں حیا کردا؟ کنیاں حدیثاں ایسیاں نے جنہاں نو اسی ٹھکرا دینے ہاں۔ میرے آقا فرماندے نے صف بندی کردیاں پیر نال پیر ملائے کرو، کی کریا کرو؟ کندھے نال کندھا ملایا کرو، ہے پیر نال پیر اسی نہیں ملاندے، کندھے نال کندھا نہیں ملاندے۔ اور میری دعوت فکر ہے، میں کسے مسلک دی بات نہیں کردا، حدیث دیا کتاباں خود پڑھ لے، بخاری پڑھ لا، مسلم پڑھ لا، ابو داؤد پڑھ لا، ترمذی نسائی ابن ماجہ پڑھ لے، حدیث دیا کتاباں پڑھ لے، اور دوستو تو انو پتہ چل جائے گا کہ حق کی ہے تے سچ کی ہے۔ دعا کرو اللہ سانو قرآن و سنت دی سمجھ نصیب فرما دے۔ قرآن پڑھیا کرو، بات ترجمہ پڑھیا کرو، کوئی لوڑ نہیں کسے ول جان دی۔ میری بات نو ٹھکرایا جا سکتا ہے، کسے امام دی بات ہوئے انو جتی دی نوک تے ٹھکرایا جا سکتا ہے، خطیب دی بات ہوئے انو ٹھکرایا جا سکتا ہے، پر دوستا سارے جگ دی بات نو ٹھکرا دے، لیکن رب دا واسطے جدو آمنہ دے لال دی حدیث آ جائے انو ٹھکرائی نہ، اپنے سینے نہ لائی، اپنے سینے نہ لگا لیں۔ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے پیراں نال پیر ملایا کرو، اج دے بعد ملاؤ گے؟ کیوں جی؟ صف بندی کر دیا، کوئی تمیز نہیں، کوئی ونڈ نہیں، اے اہل سنت کھڑا ہے، اے اہل حدیث کھڑا ہے، اے سور وردی کھڑا ہے، قادری چشتی کھڑا ہے، نقش بندی کھڑا ہے، کوئی کھڑا ہے، اے مکا دیو فرقے، اے فرق مٹا دیو۔ اسی جدو نماز پڑھن واسطے اونے ہاں نبی دی حدیث نو سامنے رکھیا کرو، پیر نال پیر ملانے نے تے کندھے نال، کیوں جی کندھے نال کندھا ملانا ہے۔ آج جڑے ساڈے دل دور ہو گئے نے، نفرتاں قدورتاں آ گئیاں نے، جدوں صف بندی کر دیاں پیر نال پیر ملاواں گے، کندھے نال کندھا ملاواں گے، عرش والا رب ساڈے دلاں نو ملا دے گا، ساڈے دلاں وے پیار تے محبت پیدا فرما دے گا۔ اللہ پروانے قرآن دیو، آئیے لڑائیاں مکا دیو، جھگڑے مکا دیو، کادہ یار اختلاف ہے، کادے جھگڑے نے، کادے رولے پائے نے، کادے اپنی بیوی نو تانے دیندے، کدے قد دے تانے دیندے، کدے رنگ دے تانے دیندے، کدے جہیز دے تانے مار دے بیا، کدے اپنی اولاد نو طرح طرح دیاں گلاں کر دے۔ اور سونیا نہ تانے دیا کر، میرے نبی دا فرمان سامنے رکھیا کر۔ آپ ویکھ لینا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جانوراں نال وی اینا پیار کر دینے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی ایک سفر تے جا رہے نے، میرے نبی جاندیاں قضائے حاجت کرن لئی تر جاندے نے، ایک نبی دے صحابی نے ایک چڑی دے بچے چک لے تے لے آگے اپنی چولی وچ پا لیندے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے تے چڑی جناب سر تے منڈلا رہی ہے، جویں ماں باپ ساڈے نال پیار کر دے نے، چڑی دے دل وچ وی اللہ ذوالجلال والاکرام نے چڑی دے سینے تے پیٹ وچ وی دل رکھے آئے، او دی وی اولاد او بھی پیار کرن والے، منڈلا رہی ہے، چکر لگا رہی ہے۔ میرے آقا فرماندے نے آج چڑی نو کی ہو گیا ہے؟ ایک صحابی آندا سونیا فلاں صحابی نے اے دے بچے چک لینے اپنی جھولی وچ پا لینے، میرے آقا فرماندے نے او جا جتوں چکے آ اوتھے ہی رکھ کے آ،
سبحان اللہ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی اوتھے ہی رکھ کے آ جاندا ہے۔ سبحان اللہ، میرے نبی تے اینا شفقت اینا رحم دل میرا نبی ہے۔ او نبی اے پرندیاں تے اینا رحم دل ہے، تو اپنی ماں نال رحم دل نہیں، تو اپنی باپ نال رحم دل نہیں، اپنے رشتہ داراں نال رحم دل نہیں کردا۔ اور دعا کرو اللہ سانو دل دی نرمی نصیب فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جا رہے نے تے میرے نبی دے کول آ کے ایک اونٹ جیڑا نبی دے موڈے تے اپنا سر رکھ کے زبان حال وچ بلبلان لگ پیندا ہے۔ میرے آقا فرماندے نے دے مالک نو تے بلاؤ، بلایا گیا۔ آپ فرماندے نے اوے مالک اللہ والیا، اے اونٹ تیرا گلا پیاں کردا ہے، تیرا شکوا پیاں کردا ہے، تیریاں میرے کول شکایتاں پیاں لاندا ہے۔ تے آج جڑے رکشے نے ساڈے دور دے اے بھی شکایتاں کردے ہون گے، 8 سواریاں بہندیاں نے تے اے دے پتہ نہیں کنا وزن لوڈ کر کے لے جاندے نے۔ اور ظلم نہ کریا کرو کسے چیز تے، اللہ اللہ غور کرنا، توجہ فرمانا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے تیریاں شکایتاں تے تیرا گلا پیا کردا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے شکایتاں پیا لاندا ہے، کام بہتا لیندا ہے تے مینوں چارہ تھوڑا پاندا ہے۔ میرے نبی تے انہاں دیاں شکایتاں سن کے میرا نبی رحم دلی کرن والا، نرمی کرن والا، سبحان اللہ، تو کیوں نہیں نرمی کردا؟ اللہ اللہ، آئیے گل مکائیے، اختتام دی طرف لے کے گل جاواں۔ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ میری ساری تقریر دا نچوڑ سمجھے آجے، میرے سارے واز دا نچوڑ سمجھ لے آجے۔ میرے نبی دا ایک پروانہ حضرت ابو دردہ کو رضی اللہ تعالی عنہ این جناب بستر علالت لیٹی نے، مرض الموت دے اندر، موت دی کشم کس دے اندر ہے نے، تے ساریاں طاقتاں ہمتاں سمیٹ کے اپنے غلام بچے نو کہن لگے او بیٹا غلام انج کرنا، جا میرا اونٹ جیڑا دمونے انہوں تے ذرا میرے کو لے کے آ۔ میرے پاک پیغمبر دا پروانہ اپنے اونٹ نو بلا لیندے تے بستر تے لیٹے آئے تے اپنے اونٹ دے سامنے ہاتھ بن کے کھڑے آندے میرے سواری اے میرے دمون اونٹے گل سن لا، میں تیرے تے ظلم تے نہیں کیتا، میں تیرے تے زیادتی تے نہیں کیتے، میں تینوں تھپے نہیں بنیا، میں تینوں چارہ بھی پورا پاندا رہا، میں تیرے تے وزن بھی پورا ہی پاندا رہا، پر دمون گل سن لے، رب دا واسطہ زندگی دے اندر جے میرے کولوں وعدہ گھاٹا ہو گیا ہوئے رب واسطے معاف کر دے، کتے رب دی عدالت وچ میرا گریبان نہ پھڑ لئی۔ اور سونیا معافی منگن والے جانوراں کولوں منگ گئے نے، اسی انسان کولوں نہیں منگ دے، اپنے جماعتی کولوں معذرت نہیں کر دے، اسی اپنے مقتدی کولوں معذرت نہیں کر دے، اپنے خطیب کولوں، اپنے قاری کولوں، اپنے امام کولوں، اپنے محلے دے نمبردار کولوں، چودھری کولوں تے چودھری اپنی رہایا کولوں، اپنے ہمسائے کولوں اسی معذرت نہیں کر دے۔ اور میرے بھائی، میرے برادر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آمن دا مقصد اے وے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آمن
امن دا تقاضا ایوے رب نال شرک نہیں کرنا، دوسرا تقاضا ایوے آمنہ دے لال دی حدیث دا حیا کرنا ہے، تیسرا تقاضا ایوے کہ اپنے دل وچ نرمی پیدا کرنی ہے، لڑائی نہیں پانی، جے دو لڑ پینے ایک جنا اٹھ کے صلح کرا دے اللہ ذوالجلال اے دے گھر وچ خیر و برکت نازل فرما دیں گے۔ پر ساڈا معاشرہ، میں معاشرے دی کیڑی بیماری بیان کراں تے کیڑی میں مرض دا تذکرہ کراں، ایتھے دو صلح کراں، دو لڑ پین، ایک صلح کران ٹر پے تے دوجاں دا چھڈ پراں، تیرے کی لگ دے نے سر خسمہ دا کھان، انہاں نو لڑن دے، سگو انہاں نو ہولیاں ہو لہن دے۔ نا میرے بھائی، میرے برادر، اور جے تو کسے دے بارے چنگا سوچے گا عرش والا رحمان تیرے بارے چنگا سوچے گا۔ آخر تک حدیث میں بیان کراں، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آپ دے ایک ایک فرمان نو نوٹ کریا کرو، یہ آپ دی آمد دا مقصد ہے، آپ دی آمد دا تقاضا ہے۔ صرف جھنڈیاں لگانا، بازار سجانا، نعرے بازی کرنا، یہ آمد دا مقصد نہیں تے خوشی نہیں، اور نبی دے ایک ایک فرمان تے عمل پیرا ہون دی جناب اللہ سانو توفیق عطا فرما دے۔ میں حدیث پاک دے اندر رات ہی پڑھ رہا سا، شاید پہلے تسا نہ ہی سنی ہوئے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ زور دے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھ لیندا ہے، کنیاں؟ کیوں جی کنیاں ہے؟ میں اپنے وہابیاں نال بھی گلا کراں، ساڈے کئی وہابی آندے نے سنتا چھڈو جی، ایدا کی فائدہ، فرض ہی پڑھ لے جان تے بتیرے نے نا اللہ ماشاء اللہ۔ اور دوستو سنتا بھی پڑھیا کرو، نفلہ بھی پابندی کریا کرو، اللہ آمنہ دے لال فرماندے نے جیڑا بندہ زور دے فرضاں تو پہلے 4 سنتا 4 رکعتاں پڑھ لیندا ہے، میرے آقا فرماندے نے اللہ اونوں نماز تہجد دے برابر اجر عطا کر دیندے نے۔ اس واسطے دیتے پابندی کریے، اللہ ذوالجلال والاکرام دے محبوب پیغمبر دے ایک ایک فرمان، ایک ایک حدیث نو اپنے ذہناں دے اندر بٹھا کے او دیتے عمل کرن دی کوشش کیتی جائے۔ اللہ منو توانو اپنا قرآن، اپنے پیغمبر دا سچا فرمان سمجھ کے عمل دی توفیق عطا فرما دے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم اشف مرضانا و مرضی المسلمین، میرے مولا جتنے بیمار نے سب نو تندرستیاں نصیب فرما، اللہ تنگ دستیاں دور فرما، میرے مولا جتنے فوت ہو گئے مسلمان سب دی مغفرت فرما، اللہ اپنی رحمت دا معاملہ فرما، میرے مولا بیماراں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما، اللہ میرے برادر ڈاکٹر عبدالمالک صاحب او دی سسٹر بیمار ہے، اللہ اپنی رحمت نال صحت کاملہ نصیب فرما، اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما، اللہ قصوری صاحب، اللہ محسن حمید صاحب، اللہ حاجی صاحب، دیگر احباب جماعت، اللہ سب دی محنتاں قبول فرما، میرے مولا انو دین دا بہت بڑا مرکز بنا، اللہ جو ساڈا اج مل بیٹھنا ہے اللہ اپنے دربار اندر قبول فرما، میرے مولا ساڈے واسطے ذریعہ نجات بنا، اللہ اسی بڑے گنہگار ہاں، اللہ اپنی رحمت نال معاف فرما، میرے مولا اپنی رحمت نال معاف فرما، یا الہ العالمین یا رب العالمین، اللہ جو ساڈے واسطے بغیر بہتر بغیر منگے عطا فرما، رب اغفر وارحم انت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ وعلیکم السلام، ایک منٹ